سیٹھ صاحب کاہدا رولا پاتا صبح صبح، چاہ بنا دے، چاہ بنا دے، گل ای کرن والی۔ السلام علیکم۔ Welcome, welcome, welcome. کہندا کہ جیسا رنگ ہے ربِ کریم رنگ دا، ایسا رنگ تے کوئی وی رنگدا نہیں۔ تے جڈا مرضی شاہ زور ہووے، اوہدے حکم دے اگے تے کوئی وی کھنگدا نہیں۔ تے کتے گلے بھرے نال پیسیاں دے، تے کتے آٹا بھڑولے چ ڈنگدا وی نہیں۔ او کون دیندا سوہنے رب وانگوں، جیہڑا دئی جاندا دے کے منگدا وی نہیں۔ مہربانی، تسی تاڑیاں ماریاں، بہت شکریہ۔ لو جی، میں اس گھر دا نوکر ہاں۔ تے کیا بات ہے ساڈے سیٹھ صاحب دی۔ سیٹھ صاحب دا اک پتر ہے جیہڑا پڑھ لکھ کے دبئی چلا گیا، کاروبار کر رہیا، اللہ دا شکر ہے، اتے کرم ہے مالک دا۔ دو سیٹھ صاحب دیاں دھیاں نیں۔ سیٹھ صاحب چاہ رہے نیں بس اچھی جیہی جگہ توں رشتہ اوہناں دا آ جاوے تے اوہناں دی شادی ہوئی تے اوہ اپنے گھرو گھری جان۔ اک نوکرانی ہے جیہدی وجہ نال ساڈا دل لگا ہے، یقین کرو، نوکرانی ایسی جیہدے نال اسی لو کرنے آں، محبت کرنے آں۔ ایہہ نوکری کرن توں پہلے بڑے بڑے کاروبار کیتے۔ بیٹھو جتھے جتھے مرضی بہو، ساری دوزخ چ جانی ہے۔ جس کم آئے شروع ہون والا، گھبراؤنا نہیں۔ لو جی، بڑے بڑے کاروبار کیتے، راس ہی نہیں آیا۔ کھوتی ریڑھی تے مٹی دا تیل ویچیا۔ اک بندہ کہندا، تیرا تیل ٹھیک نہیں۔ میں کہیا، چیک کر لا۔ اوہنے تیلی بالی، نہ کھوتی لبھی، نہ ڈرم لبھا۔ اک سپ لیا کبین لئی۔ لوکاں گھر سپ چھڈنا، بین وجانی، 500 لے لینا۔ اک گھر سپ چھڈیا، بین وجائی، اتھوں دو نکل آئے، کہندے، سپ پھڑو۔ میں کہیا، تسی اپنا پھڑو، میں اپنا پھڑنا۔ یقین کرو، ڈاکٹر بڑیاں جگتاں کردے۔ اک ڈاکٹر نوں میں کہیا، ڈاکٹر صاحب، مینوں دو دو نظر آندے۔ کہندا، تسی چار کی لین آئے ہو؟ یقین کرو، حکیم نوں میں کہیا، حکیم صاحب، مینوں بھکھ نہیں لگدی۔ کہندا، توں اپنی روٹی مینوں دے جایا کر۔ شہزادہ ملک ہے ساڈا، پانی اتھے نہیں، گیس اتھے نہیں، بجلی اتھے نہیں، سکون اتھے نہیں، لیکن فیر وی ساڈا ملک ہے تے سانوں ایہدے نال پیار ہے۔ اور اللہ دی مہربانی نال دن دور نہیں جدوں پوری دنیا تے صرف پاکستان دا پرچم لہرائے گا انشاءاللہ۔ سائیں سوہنے، اللہ زندہ باد۔ دلنواز! السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ Welcome, welcome, welcome. شہزادے آئے نیں، ببر شیر لاڑے۔ ویلکم۔ نمستے۔ ست سری اکال۔ اوئے، نویں صوفے تے کوڑا سٹن لگے ہو؟ خدا دا واسطہ جے۔ سارے لدے پیدل آیا۔ کی مسئلہ نے تینوں، ہیں؟ آئی نرگس والا، لیندی 250 ہی ہے۔ کی بکواس کر رہیا وے؟ پتہ کھڑا کہ کڈی سمیل آندی تیرے کول۔ میرے کول سمیل آ رہی؟ آہو۔ اگلا بھاویں 5000 دے کے سر چ وی الٹی کر جے۔ کی ہے وے تینوں؟ پیار کرنے، لو کرنے آں تیرے نال۔ وے چل وے، لو کرنا، منہ ویکھ اپنا توں۔ منہ دا لو چ کی تعلق؟ منہ اگے سر آ جانا، سر اگے نھیرا آ جانا، تینوں پتہ وی نہیں لگنا کی کی تے کیہڑا کیہڑا آ جانا۔ کی بکواس کرنا پیا؟ بکواس کر رہیا؟ ہن تینوں خرک کراں؟ تینوں مسئلہ کی ہے؟ مسئلہ ہے کہ بس لو ہو گیا، محبت ہو گئی۔ یقین۔ کیندے نال؟ تیرے نال، ہور کیہدے نال؟ او چل، تینوں لو ہو گیا تے تینوں لو ہو گیا، گھر دے کم تیرا پیو کرے گا؟ ایہہ کیہدے واسطے تیار ہوئی؟ مرداں واسطے تیار ہوئی ایں، ہور کیہدے واسطے تیار ہوئی ایں؟ ساڈی وجہ نال تیار ہوئی ایں توں؟ او چل، تہاڈی وجہ نال، میں تے اپنی وجہ توں تیار ہوئی ہاں۔ ہن توں تیار، کھمبے نوں جپھی پاؤنی۔ ایہہ تہاڈے بیڑے غرق ہوئے نیں، یقین کرو، ویکھ فرائی پین ورگے سر ہو گئے نیں تہاڈے چکر چ۔ تہاڈی بھین نوں تہاڈا جاندا کچھ نہیں، ساڈا رہندا کچھ نہیں۔ ہیں؟ تینوں مسئلہ کی ہے وے؟ تسی تے عربی فقیر کردے جنہاں دے تیل دے کھوہ سن، کھیرے ویچنے، ہذا کھیرۃ لما تا چک تا، چک تا، چک تا۔ چاہنا کی؟ ویاہ کرنا چاہنا تیرے نال؟ کیندے نال ویاہ کرنا؟ تیرے نال۔ او چل، تیرے نال ویاہ کراندی میری جتی۔ تیری جتی دی شادی نہیں ہوئی؟ نہیں۔ میرا بوٹ وی کوارا ہے۔ ایہناں دا ویاہ کریے، اللہ سال بعد چھوٹی چھوٹی پمپیاں دے گا۔ وے کی بکواس کرنا پیا اے وے؟ ویسے تیرا شادی کران دا کتھے موڈ ہے؟ میں راہی نال شادی کروانی ہے۔ کیہدے نال؟ راہی نال۔ راہی نال؟ ہاں۔ راہی نال ویاہ نہ کرائیں۔ کیوں؟ اوہنے پہلی رات تیرا گھن چک کے کہنا، "بھوکاں والا کنڈا پھڑو، باقی سامان وی دینے۔" کتے ہور شادی کر بے وقوفے۔ شیخ نال۔ لو، کھوتا ہی کھوہ چ پاتا ای۔ شیخ صاحب شہزادی قوم ہے۔ شیخ صاحب، اک کڑی شیخ صاحب نوں کہندی، "شیخ صاحب، سونے دی چین لے دیو۔ ہاں۔ جدوں جدوں چین میرے سینے نال وجے گی، تہانوں یاد کراں گی۔" اچھا۔ شیخ صاحب سیانے۔ فیر؟ کہندے، "توں یاد ہی کرنا تے اس گل توں کر جی بھئی میں منگی سی، اوہنے نہیں دتی۔" یقین کر توں، ہور کتے کر لا۔ میں باہر دے ملک شادی کرنی ہے وے۔ کتھے؟ باہر دے ملک۔ کتھے؟ امریکہ۔ تیرے ورگی کڑی کانے جاوے سالی، تن دفعہ تلاشی ہوندی۔ امریکہ، اپنے توں نرگس بنی۔ وے بکواس نہ کر وے۔ امریکہ چ کی جو پاکستان چ نہیں ہے؟ ڈاکٹر ایتھے بندے ہو، انجینئر ایتھے بندے ہو، ہیں، پائلٹ ایتھے بندے ہو، تے بعد چ جا کے اوتھے مردے ہو۔ فیر اوہ وی تہانوں پناہ نہیں دیندے۔ پناہ بھلا کون دیندا ہے؟ کون ہے؟ ایہی دھرتی ماں جیہدا ناں پاکستان ہے۔ کی امریکہ نے بنایا جیہڑا پاکستان کول نہیں بنیا؟ امریکہ سپر پاور اے۔ اوہناں دے کیپسول سپر پاور نیں۔ یار ذرا چک کے تے رکھو، یقین کرو تسی بھکھو گے تے ایہناں بھکھنا اے۔ اتنے ڈرامہ انج مکا دینا جیویں روزے چ دہی مکدا اے۔ ہیں؟ ہور کی بنایا امریکہ نے؟ امریکہ نے سوئی بنائی۔ پاکستان نے دھاگا بنایا، بھاویں ایدھروں پا لو، بھاویں ایدھروں پا لو۔ کدھروں پاکستان پچھے، دسو یار۔ ہور کی بنایا؟ امریکہ نے آئس کریم بنائی۔ پاکستان نے برف والا گولا بنایا، 3 گھنٹے چوبدے رہو، مکدا ای نہیں۔ گولا پتہ کون کھاندے نیں؟ کون؟ جنہاں دی انج the personality ہووے۔ آئس کریم تاں زندگی چ ویکھی ای نہیں۔ او وڈا امریکہ امریکہ لئی پھردی، تیرا امریکہ ساڈے لاہور دی جتیاں ورگا نہیں۔ لاہور چ سرکار داتا صاحب دا روضہ جے، اوتھے آئی تے کڈھ باہر۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیسا تیرا کٹے باندر ورگا منہ اے۔ اپنا منہ ویکھیں، مجھ دے گوڈے ورگا تیرا منہ اے۔ نی دعاواں دے میک اپ نوں، ہنے منہ دھو، میرے گوڈے ورگی شکل نکلنی۔ جیہڑی توں اپنے توں ریما بنی پھرنی۔ قسمے ایہو جیہیاں عورتاں بساں چ کارڈ سٹ کے منگدیاں، کارڈ وی چاچے جھولی سٹدے، چاچا نال دی سواری نوں کہندا، ویکھیں آپے چکو۔ کتھے لگی پھرنی ایں؟ شادی نہیں ہوئی؟ نہیں۔ تے بچے کنے؟ وے شادی نہیں ہوئی تے بچے کتھوں آن گے؟ بچے تے معصوم ہوندے، نہیں پتہ ویاہ توں پہلے آنا کہ بعد چوں۔ تے جیہڑے پہلے آندے نیں، بھلا کنج دے ہوندے ای؟ کنج دے؟ تیرے سامنے بیٹھے میرے کوئی کن کا خانے خراب ہوئے بچیاں دے۔ توں چاچے دے دوالے کیوں ہویا؟ آ شہزادہ ویکھ تے سہی، پرسنالٹی اے، ماڈل ای۔ اچھا۔ ایہدے ٹک ٹاک نہیں ویکھے؟ نہیں۔ کھانا جہاں سے مرضی کھائے، کوڑا یہاں پہ پھینکے۔ بالٹی تے چاچے دی فوٹو لگی اے۔ اچھا۔ ایہدے ٹک ٹاک نیں بیوقوفے۔ او میری گل سن، نہیں صاحب جی کتھے نیں؟ صاحب جی نوں کی کرنا، کمیٹی دینی؟ ہیں؟ توں تے کمیٹی دینا اوہنوں۔ پڑھی لکھی ایں؟ آہو۔ کنا پڑھی ایں؟ میں بی اے کیتا اے۔ بی اے؟ ہاں۔ کلی نے کیتا ای؟ کی مطلب اوئے؟ میں آپ پڑھیا۔ کنا؟ میں 10 گھٹ 14 کیتیاں۔ 10 گھٹ 14، وے ایہہ کیہڑی پڑھائی اے؟ توں پڑھی لکھی، بہہ کے حساب کر لا۔ السلام علیکم۔ Very good. ایہہ کی ہو رہیا؟ ذرا ایتھے دسیں نا ذرا مینوں۔ کم ای نہیں کردی، ویہلی نہیں کردی۔ کم کیوں نہیں کردی، توں مینوں دس۔ تہانوں میرے تے یقین نہیں؟ ایہنوں دس تے تنخواہ اک ودھدی۔ بدتمیزا، نی میری گل سن۔ ہاں جی۔ تینوں میں اس واسطے نوکرانی رکھیا کہ میریاں دھیاں دے اٹھن توں پہلے اوہناں دا ناشتہ تیار ہووے کرے۔ تے ناشتہ میں ای بنانا، ہور ایہنے بنانا اے؟ ایہدے ہتھاں دا کیہنے کرنا؟ ایہہ وی گل اے۔ ظاہری گل، جنج دی تہاڈی پرسنالٹی، تسی کرنا اے۔ اوئے، بدتمیزی نہ کر۔ مینوں تے شرم آندی، کس بے غیرت نے ایہنوں نوکری تے رکھیا اے۔ آ بل، بدتمیز ایں توں اوئے۔ تمیز ای نہیں ہیگی نا، توں کم کرنی، ویہلی ایں، مسٹنڈیے بیٹھی رہنی ایں۔ تے توں ہوئیں گا وے ویہلا مسٹنڈا کالے منہ والا۔ پتہ نہیں کیہڑا مہینے بعد بے غیرت تینوں گن کے کہندا لے تنخواہ۔ آ، کھلو جا، خیر اے تینوں؟ صاحب جی نوں پتہ ای نہیں ہیگا بندے کو بندے نال گل کرن دا۔ بندے کو بندے نال گل کرن دا۔ تینوں پتہ گل کرن دا؟ ایہہ تہاڈی دوواں بھین بھراواں دی لڑائی مکنی کہ نہیں؟ تہاڈا اپنا گھریلو مسئلہ سر۔ گھریلو مسئلہ اے۔ کردا کی بچے دا سکوٹر؟ اوئے۔ کینوں کہیا ای وے؟ نہیں، تینوں کہن ڈیا گول گپیے۔ میری گل۔ منہ تہاڈے ول کیتا اے۔ منہ اوہنے جدھر وی کیتا اے، میری گل سن۔ ہاں جی۔ میریاں دھیاں واسطے ناشتہ بنا جا کے، جلدی کر۔ سارا ناشتہ میں ای بنانا اے؟ توں ای کرنا ہوندا، ساری تنخواہ وی تے توں ای لینی ایں۔ صاحب جی، اوہدے پچھے لگ کے تسی بڑے خراب ہوئی جاندے او۔ جانی کیسا گجھے آٹے ورگا منہ۔ چل وے کالے منہ والیا۔ ویکھیا جی میری کنی عزت کردی، لو you کہہ گئی جی۔ کیہڑا لو you? بدتمیز جیہا نہ ہووے تے۔ انداز اوہدا۔ تینوں میں رکھیا سی نوکر اپنے پتر واسطے ایتھے۔ ہاں جی۔ تے میرا پتر چلا گیا خیر نال دبئی۔ فیر میں وی چل جاں دبئی؟ بیٹا نہیں، تینوں میں اس واسطے ہن گھر چ رکھیا کہ میرا پتر تے چلا گیا۔ ہاں۔ لیکن توں گھر دا خیال رکھیا کر۔ گھر تر پیندا اے۔ چک لیا۔ میں آپ دساں اوہنوں جا کے۔ ہیلو، ہاں، وعلیکم السلام۔ آ کی حال اے ناصر بیٹا، ٹھیک ایں؟ ہاں، میں وی ٹھیک بیٹا، توں سنا؟ آ ماشاءاللہ، مینوں بڑی خوشی اے، تسی دوویں بھرا 5 سال ہو گئے نیں دبئی سیٹ ہو بیٹا۔ آ رہے ہو پاکستان؟ واہ جی واہ، کیا بات ہے بیٹے، مینوں بہت خوشی اے۔ آ جاؤ۔ او پتر، تہاڈے مامے دا گھر نہیں، تہاڈے پیو دا گھر اے۔ ہاں، او تہاڈا اپنا ای گھر اے پتر، جم جم آؤ۔ ٹھیک اے، آ جاؤ، آ جاؤ۔ اوکے ہو گیا بیٹا۔ واہ بھئی واہ، بڑی خوشی دی گل اے، میرے دوویں بھنیویں دبئی توں آ رہے نیں۔ میں پولیس لے آواں؟ اوئے بدتمیزا، 5 سال ہو گئے سن اوہناں نوں دبئی سیٹ نیں۔ اچھا، اچھا۔ کاروبار اچھے نیں اوہناں دے۔ میں ایہہ سوچ رہیا واں کہ اوہ پاکستان آن، ہاں، تے اپنیاں دوواں دھیاں دی شادی اوہناں نال کر دیواں۔ صاحب جی، تہانوں اپنی دھی ایسے کیسا لاڑا چاہیدا؟ سوہنا ہووے۔ ہاں۔ چٹا گورا رنگ ہووے۔ بالکل۔ بلیاں بلیاں اکھاں ہون۔ بالکل۔ اچا لما نوجوان ہووے۔ ہاں۔ حسن دا پیکر ہووے۔ بالکل۔ تہاڈا اشارہ میرے ول تے نہیں؟ اوئے سکنجوی چ پان والے کالے۔